چٹی چادر لاش اک پیجے تے پہن فقیراں والی لوئی، چٹی چادر نوں داغ ہزاراں تے لوئی نوں داغ نہ کوئی۔ ہلکا جیہا جھکیا، کنی والا نوجوان پھڑیا، قینچی ماری کردے ہوئے زور، وجی ہوئی قینچی اور پچاں پئی گئیاں، فیر خامخواہ ہو گئی گراؤنڈ۔ کدی اتے کدی تھلے، کدی گراؤنڈ چ پوری بلے بلے۔ بہت سوہنا لگا، ٹرائی کیتی جی، لیکن موسم نے ساتھ نہیں دتا۔ یار، 204 والی اک اپنا بندہ بھیج دیو۔ 204 والے اک ریزرو کھڈاری ایتھے آ جان۔ 204 دا کوئی ریزرو کھڈاری بھیج دیو۔ ہیلو، زبان کر کے توں کہیا کہ دو باہر ہوئے تے کھیلو میچ۔ توں کہیا ہور گراؤنڈ دے وچ۔ ٹھیک آ، دو بندے ٹوٹل جان سکدے۔ بھا جی، او کاکے، استاد اپنے نوں کہہ کے منڈا دے دیوے۔ چل جوانا۔ ہاں، لال رنگ دا کچھا تے چٹے رنگ دی دھاری۔ اگے چار جاپھی، چار جاپھی آ۔ بالا گجر کبڈی کلب شریاں والے دے، ودھ کے کنی والے نوں ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا ملک احمد دا جی۔ پلس پوائنٹ ہو گیا، دوواں ٹیماں دا اک اک پوائنٹ۔ انٹرنیشنل ریفری۔ چل اتھے عابد گجر اتوں وجے ہوئے، ہائے ہائے ہائے۔ چلو جی چلو، کہندے آرام کرا نہ جائیے بھاویں دور ہووے، پھٹا ددھ نہ پیئے بھاویں اوہدے رب دا نور ہووے، تے راہ جاندے نوں دل نہ دئیے بھاویں منہ تے لکھ نور ہووے۔ چلو جوانا، اک کر بھیج دیو، شریاں والیو، تسیں بھیج دیو۔ 204 والیو۔ زبیر گجر، چلو گٹ پھڑیا ہویا، پر کتے وی پھڑی جس میری بانہہ، میری بانہہ ہجے تک کرے ساں ساں۔ دس بھابی علی منڈا کیہڑے پنڈ دا؟ میاں اسد، چل میرے ڈھول سپاہیا، تینوں رب دیاں رکھاں۔ ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے، کی لبھدی پھریں بازار کڑے۔ ایہہ سودا نقد وی نہیں ملدا، توں لبھدی پھریں ادھار کڑے۔ ایہہ دین میرے داتا دی، توں ایویں نہ ٹکراں مار کڑے۔ کھچ کھچی، کھچ پٹنی نالے لانی ڈھاک مترو۔ داء محنتاں دے نال آندے، سارے کھا کے خوراک مترو۔ تاڑی ماریا کرو یار، چلو کوئی پوائنٹ لیندا۔ ویل، فوٹوگرافر کدھر چلے گئے بھائی؟ میچ توں بعد فوٹوگرافری کرنی اے۔ استاد جی، اک بندہ دے دیو آپاں نوں۔ رانا عدنان۔ چلو بھئی، دوواں ٹیماں دے درمیان بالکل میچ پھسیا ہویا۔ اک چار دا۔ چلو، چلو۔ جلالی کبڈی کلب دی ٹیم ساری ڈیرے دے وچ آ جاؤ، سرتاج ہالاں دے ڈیرے دے وچ آ جاؤ، جلالی کبڈی کلب دی ٹیم۔ پہلا میچ جشن آزادی کبڈی سیریز دے سلسلے ڈویژنل سپورٹس ڈپارٹمنٹ، جناب ندیم قمر صاحب ڈویژنل سپورٹس آفیسر اور جناب ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے زیر اہتمام سردار جھارا ڈوگر، جیہڑے ایگزیکٹو ممبر وی نیں ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے، اوہناں دے پنڈ دے گراؤنڈ دے وچ پہلا ٹورنامنٹ ہو رہیا۔ لک بھلیا بھج مترا بھج، تیرے لگن بندوقاں والے۔ بہت ہی خوبصورت جپھا ماریا نوجوان نے۔ جشن آزادی کبڈی سیریز دے سلسلے چ پہلا میچ ہو رہیا۔ 193 ریوے شریاں والا بالا گجر کبڈی کلب بمقابلہ 204 ریوے کبڈی کلب۔ دوسرا میچ ہوئے گا علی شہنشاہ کبڈی کلب 229 ریوے مکوآنہ اور گیلانی کبڈی کلب 208 ریوے۔ چل جی، گراؤنڈ دے وچ ویکھو، عوام دا ٹھاٹھا ماردا ہویا سمندر۔ بہترین کبڈی میچ جشن آزادی کبڈی سیریز۔ کہندے سبز ہلالی پرچم جیہدا، تارا چن نشان، شالا رہندی دنیا تکر وسے پاکستان۔ چل فیر بگلاں بھریاں، سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ہاں جی، زندہ باد۔ کبڈی دے بارے تے آ گیا منڈا ملکاں دا۔ ملک احمد دا بولیا دھاوا کھیڈ میدان وچ۔ اگے چار، چارے ہی بالکل تیار بہ تیار۔ اک نہیں تے کہندے سائیکل شمشی۔ اور لگ گیا منڈا اس ویلے میاں سبحان، میاں سبحان، لیکن اس ویلے رانے ارسلان دا اشارہ، نمبر ہو گیا اس ویلے جافیاں دا، نمبر ہو گیا جافیاں دے کھاتے۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے۔ گجراں دا پت آ گیا، عابد گجر دا بولیا دھاوا۔ اک نہیں تے کہندے رانا راشد کھڑا اے۔ فیر جی صغیر دا منڈا شکیل تے کیہڑا ڈک پاؤندا اس گبھرو نوں۔ لگ گیا نکل کے منڈا رانا سیف اللہ۔ اوہ کیتا ہویا منڈے نے قابو، لک بھریا ہویا۔ کہ لک ٹٹ جی چھری دا ٹانڈا، توں گھٹ کے نہ پھڑ ویریا۔ ایہہ منڈا رانا اس ویلے سیف اللہ کردا ہویا کمال کھیڈ میدان دے وچ۔ فیر جی صغیر دا پٹھا بلے بلے کراؤندا ہویا۔ تے سوڈھی شاہ دی مثل کے نمبر ہو گیا اس ویلے رانے سیف اللہ دا۔ آ گیا منڈا فیر کبڈی پاؤن واسطے۔ اگے ودھ کے کیتا ہویا حملہ اس کھڈاری دا۔ کہندا پنڈ وچ کھیڈن شیر کبڈی، پتاں نوں بناؤندی ہے دلیر کبڈی۔ تے پہلی کوڈی دی تاں ہلے چس نہیں سی مکی، اتوں پے گئی ہے فیر کبڈی۔ اگے کہندے 193 شریاں والے دے چار شیر کھڑے۔ نکل کے لگا منڈا اس ویلے میاں سبحان، نکل کے لگا ہویا منڈا۔ دوجا ٹچ، دوجا جپھا، کیتے ہوئے ہنڈے دور۔ رانے ارسلان دی وسل، نمبر ہو گیا اس ویلے میاں سبحان دا، نمبر ہو گیا جافیاں دے کھاتے۔ چل بئی سوہنیا، کبڈی دے بارے تے آ گیا منڈا اس ویلے میاں اسد، پولے پولے پٹ کردا ہویا، جیویں جٹ مربے دی سیر تے نکلیا ہوندا۔ اگے چار، سرکاری سکولاں دے تھمباں ورگے، منڈا نکل کے لگ گیا رانا راشد۔ نمبر ہو گیا اس ویلے، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا اس ویلے ریڈر دا۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے، ایگل ایف کبڈی، ملک احمد، 75 لوکے نواز باجے دا منڈا شکیل تے، کہندا بھجیاں نوں بان مترے، ہانیاں نوں ہان مترے، راجے کھیلے پے گئی تے مسئلے، نمبر دا کردا ہویا وادھا، نمبر ہو گیا اس ویلے ملک احمد دا، نمبر ہو گیا اس ویلے ملک احمد دے کھاتے۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے راشد، چھوٹا قد کاٹھ منڈے دا، پورا اس ویلے بھریا ہویا گڈواں جیہا شریر منڈے دا، کھلاریاں ہوئیاں باہاں، چوہاں تے حملہ، چوہاں تے اٹیک، نکل کے لگا منڈا اس ویلے ڈک بند کردا ہے ٹرائی، لیکن نمبر ہو گیا اس ویلے، نمبر راشد دا۔ اور بھائی گراؤنڈ دے وچ بھائی سنی ڈوگر، سنی ڈوگر، سنی بجلی کہندے سیگے۔ ایہہ سنی بجلی دے ناں تے منڈا بڑا مشہور سیگا۔ چھوٹی عمر چ منڈے نے ناں کمایا ہویا۔ سنی ڈوگر گراؤنڈ امب تے خوش آمدید۔ اور لگ گیا منڈا اس ویلے زیگم، زیگم شمسی کہندے منڈے نے کیتا ہویا قابو۔ اور کھچن تے اس ویلے بلے بلے صدقے منڈا اس ویلے تے کالی تتلی کبابوں نکلی تاں اڈدی نوں باز پے گیا۔ ارشد ڈوگر صاحب، وسل دا نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا 204 جٹ کبڈی کلب دے کھاتے۔ فوٹوگرافر کتھے آ؟ گیلانی صاحب لا رہے، گیلانی صاحب دے نال آ کے رابطہ کر لو۔ ساڈے جیہڑے الیکٹرانک میڈیا، پرنٹ میڈیا اور ساڈا ویر میاں اویس چس کبڈی چینل دے راہیں لائیو کوریج کردا ہویا ساڈا ویر میاں اویس۔ جنے وی اج دے میچ ہون گے ٹورنامنٹ، تسیں سارا چس کبڈی چینل دے راہیں دیکھ سکدے ہو۔ اور ساڈا ویر ملک مہر بحرین والا، ایہہ وی بھائی گولڈ کبڈی 229 اوہ چینل نوں چلاؤندا اے ملک بحرین والا، ملک عمیر، پیر حیدر شاہ دا منڈا پٹھا ملک عمیر بحرین والا، گراؤنڈ امب تے خوش آمدید۔ چل وی سوہنیا، ادھرلے پاسے بولیا دھاوا کھیڈ میدان دے وچ۔ اگے کہندے رانا سیف اللہ، رانا راشد، چارے کہندے اس ویلے کنیاں تے لگے ہوئے منڈے اس ویلے۔ نکل کے لگا منڈا اس ویلے رانا راشد، کردا ہویا اس ویلے چکے جام، دھنی دے بلد جنی جان آ منڈے دے شریر دے وچ۔ ایہہ فیر سنگیت دا پٹھا کردا ہویا کمالاں کھیڈ میدان دے وچ، بلے بلے کروندا اے۔ صدقے، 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 مارو تاڑیاں اس نگرے دے ناں دیاں۔ نمبر ہو گیا اس ویلے رانے راشد دا، 204 دا پلا، نمبر دا کردا ہویا وادھا، نمبر ہو گیا اس ویلے جافیاں دے کھاتے۔ ہاں، سماں ہو گیا۔ بھائی، اگلیاں دوویں ٹیماں بھرا بن کے کھیڈ میدان وچ اپڑ جاؤ۔ 208 چک گیلانی کبڈی کلب دا مقابلہ 229 علی شاہ چک کبڈی کلب، پیر سیدو شاہ جی۔ ہاف ٹائم دے وچ جی پوائنٹ پوزیشن اس طرح وا، بالا گجر کبڈی کلب 193 شری والا 6 پوائنٹ اے اور 204 دی ٹیم دے 13 پوائنٹ۔ 13 اور 6 دا چلدا ہویا مقابلہ۔ دوسریاں دونوں ٹیماں علی شہنشاہ کبڈی کلب مکو والا اور گیلانی کبڈی کلب 208 ریبے، دونے ٹیماں گراؤنڈ چ پہنچ جاؤ جی۔ اگلے میچاں دے، اویس توں وی شیڈول نوٹ کر لے بئی۔ جشن آزادی کبڈی سیریز دا اگلا میچ 16 تاریخ نوں ہوئے گا، چک نمبر 225 ریبے ملخاں والے دے وچ۔ فیر 18 تاریخ نوں ہوئے گا 84 چیمبے سر شبیر دے وچ۔ اس توں بعد 21 تاریخ نوں ہوئے گا 75 لوکے۔ اور اس توں بعد 24 تاریخ نوں ہوئے گا 8 چک پنج گرائیاں اور 6 ستمبر نوں ہوئے گا میچ، یوم دفاع کبڈی میچ 209 ریبے دی دھرتی دے اتے۔ ایہہ سارے میچ ڈویژنل سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد، جناب ندیم صاحب اور ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے زیر اہتمام ہو رہے آ۔ جشن آزادی کبڈی سیریز دی اٹھاں میچاں دی سیریز دا اج تیسرا میچ ہو رہیا اے۔ پورا 10-10 مار، مٹی نہیں چکنی۔ ہاں جی بھائی، گراؤنڈ توں مٹی نہیں چکنی۔ ایہہ پوائنٹ دتا جاؤگا خلاف۔ ایہہ تاں پہلی کوڈی نہیں پئی سی ہن اس توں بعد؟ آہو، ایدھر دوجی پئی آ۔ دو پے گئیاں وا۔ جھوٹا۔ ایہہ آل راؤنڈر نے منڈا رانا راشد 204 دا والا، فوجی شہید دا منڈا اس ویلے کردا ہویا کمالاں کھیڈ میدان دے وچ۔ آ گیا منڈا فیر کبڈی پاؤن واسطے، عابد گجر۔ ایہہ گجراں دا پٹ اس ویلے، چوہدری اللہ دتہ گجر جی، سرفراز جھارا جی، استاد جہانگیر اور ساڈا ویر چوہدری ارشد ڈوگر، انٹرنیشنل میچ امپائر، اوہناں دی کاوشاں دے نال، اوہناں دی محنتاں دے نال سجیا دا کھٹیا ہویا وڈا کٹھ گجراں دا پٹ اس ویلے کبڈی تے۔ لیکن ایدھرلے پاسے منڈے نے کیتے ہوئے چکے جام، ایہہ صدقے نمبر دا کردا ہویا وادھا، نمبر ہو گیا جافیاں دے کھاتے۔ چل بئی۔ اور ساڈا نیشنل، ساڈا کبڈی سٹار بھائی شانی گجر، پاکستان رینجر والا، ایسے پنڈ دا مان اے بھائی شانی گجر، اللہ پاک ایہنوں سلامت رکھے، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ ایدھرلے پاسے لگ گیا منڈا اس ویلے میاں، لیکن نمبر ہو گیا اس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ آ گیا منڈا فیر کبڈی پاؤن واسطے میاں اسد، کہندا اللہ پاک توں ڈر کے ہے سدا رہندا، اچا بول زبانی بولدا نہیں، جاپھی ہووے بھاویں کہ شیر ورگا، ثابت قدم رہندا، ایہہ ڈولدا نہیں۔ لیکن ایدھرلے پاسے وی کہندے لگ گیا منڈا رانا، ایہہ رانا، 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 نمبر دا کردا ہویا وادھا، نمبر ہو گیا اس ویلے میاں اسد دا، نمبر ہو گیا اس ویلے ریڈر دا۔ چل بئی سوہنیا، آ گیا منڈا کبڈی پاؤن واسطے، 75 لوکے نوال دا جیہڑا منڈا شیر دے، ملک احمد کہندے اس نمبر نوں، ایگل آف کبڈی، اے صدقے، صدقے، لیکن ایدھرلے پاسے اے صدقے نمبر دا کردا ہویا وادھا۔ کہندا ہسدا ہی رہندا نالے نخرے وی کردا، تاہیوں سارا جگ ایہنوں کھیڈ تے مردا۔ نمبر ہو گیا اس ویلے ملک احمد دا۔ سنی ڈوگر ساڈا ویر، اپنے وقت دا سپر سٹار، اللہ پاک سلامت رکھے۔ سنی ڈوگر نے جیہڑا اپنے پنڈ دا ناں اچا کیتا، اپنے وقت دا سپر سٹار کھڈاری۔ اور رانا ارسلان ساڈا میچ ریفری اس ویلے فرائض انجام دیندا ہویا، اللہ پاک سلامت رکھے۔ رانا ارسلان تھوڑا ہینڈ پہ اے، اللہ پاک سلامت رکھے، گراؤنڈاں دے وچ واپسی جلدی کرے۔ لیکن ایدھرلے پاسے جوڑ برابر دا، مارو تاڑیاں سواد ایہناں پیاں دا۔ صدقے نمبر ہو گیا اس ویلے ریڈر دا۔ اگلیاں دوویں ٹیماں بھرا بن کے کھیڈ میدان دے وچ اپڑ جو۔ 208 چک گیلانی کبڈی کلب بمقابلہ 229 علی شاہ چک کبڈی کلب پیر سیتو شاہ جی۔ بھرا بن کے ٹیماں کھیڈ میدان دے وچ اپڑ جو تاکہ آپاں فیر میچ شروع کروا لئیے۔ چاچا سلام خان پٹھان، ملک رمضان گرین احمد تے خوش شاہ جی ساڈے علی شاہ چک کبڈی کلب دے پروموٹر۔ ایدھرلے پاسے پئی اک کبڈی، منڈا اس ویلے پتلا پتنگ شریر منڈے دا، پنڈے وچ کبڈی، کبڈی۔ ایہہ کنی تے ملک احمد، ہائے صدقے، تلے، سرا، ات، گھینٹ، تیرا ڈک ٹونڈا۔ منڈا نکل کے لگ گیا رانا سیف اللہ، سیف اللہ، سیف اللہ۔ مارو تاڑیاں گبھرو دے ناں دیاں۔ ایہہ منڈا فوجی سکیل دا کٹھا کردا ہویا پوائنٹ the وادھا، رانا سیف اللہ اس ویلے کر گیا لکھاں دے پوائنٹ the وادھا۔ آ گیا منڈا فیر کبڈی پاؤن واسطے۔ آ گیا رانا راشد، آل راؤنڈر کبڈی کھڈاری، کدی سٹاپر، کدی ریڈر، ایہہ زخمی شیر بنیا ہویا۔ فوجی سکیل دا پٹھا، ضیغم سبحانی نوں اس ویلے دیندا ہویا جھکاویاں۔ لگ گیا منڈا اس ویلے ضیغم شمسی، لگ گیا شمسی، شمسی، شمسی۔ نمبر ہو گیا اس لئی رانے راشد دا، نمبر ہو گیا اس لئی رانے راشد دا۔ چل بئی، آ گیا منڈا فیر کبڈی پاؤن واسطے۔ چھوٹا قد کاٹھ مہینے دا، پٹاں دے کراؤندا ہے درشن۔ کہندا مٹک مٹک چال ہے شیراں ورگے، گبھرو کہندے ہے دلیر اج دا۔ سدھا وار جپدا جٹ جاپھیاں دے ہک وچ۔ کلا کلا منڈے the record دسدا، کلا کلا منڈے the record دسدا۔ رانا ارسلان سنگھ تے نمبر ہو گیا سی کھاتے۔ چل وی سوہنیا، آ گیا منڈا سی۔ اے صدقے، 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 چل بھج، بھج، بھج تیرے مگر بندوقاں والے۔ نمبر ہو گیا سی جی بندہ۔ اگلیاں دوویں ٹیماں بھرا بن کے آ جاؤ میدان دے وچ۔ تے حیدر شاہ جی، چاچا رمضان ملک لیا ٹیم یار کھیڈ میدان دے وچ۔ گیلانی کبڈی کلب 208 چک بھائی، تسیں وی آ جاؤ۔ اور ٹورنامنٹ کمیٹی نے سختی دے نال اعلان کیتا جائے کہ جیہڑا توڑ باند گریس یا چکناہٹ والی چیز استعمال کرے گا، اوہ پورے ٹورنامنٹ توں باہر کڈھیا جائے گا۔ توڑ باند گریس یا کوئی وی چکناہٹ والی چیز استعمال نہیں کرنی، نہیں تاں اس پلیئر نوں ٹورنامنٹ توں باہر کر دتا جائے گا۔ مہربانی، ایہہ ٹورنامنٹ کمیٹی دے رول فالو کرو۔ اور ساڈا ٹورنامنٹ کمیٹی جنہاں دی سانجھ دے نال، جنہاں دی محبت دے نال، مولوی اللہ دتا گجر صاحب، بھائی شانی گجر، سرفراز دھارا جی، ماما آصف ڈوگر، بھائی سکندر ڈوگر، استاد جہانگیر اور ارشد ڈوگر، ساڈا 208 چک دی شان، انٹرنیشنل میچ امپائر، اوہناں دی سانجھ دے نال اک وڈا اکٹھ، وڈا میلہ سجیا دا پھبیا ہویا۔ بھائی سکندر ڈوگر، بھائی شانی گجر، اوہناں دی محبتاں دا شکریہ۔ اور ادھرلے پاسے پئی اے کبڈی، بولیا دھاوا منڈے نے اس ویلے میدان دے وچ گلابیاں ہوئیاں باہاں۔ ہائے صدقے، کہندا کیا سوہنے تیرے ڈیرے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں باہاں انج کھلاردا ایں جیویں پنکھ کھلارے موراں نے، جیویں پنکھ کھلارے موراں نے۔ نمبر ہو گیا اس ویلے ریڈر دا۔ چل بئی، ایہہ منڈا اس ویلے میاں اسد، ہائے صدقے، صدقے، کہندا ہسدا ہی رہندا نالے محفل چ کردا۔ تاہیوں سارا جگ ایہدی کھیڈ توں نردا۔ نمبر ہو گیا اس ویلے میاں اسد دا۔ اگلیاں دوویں ٹیماں آ گئیاں یار بھرا بن کے۔ علی شاہ چک کبڈی کلب 229 مکوآنہ، بمقابلہ 208 چک گیلانی کبڈی کلب۔ اور ساڈا ویر قلندری ساؤنڈ سسٹم والا احمد فراز، 209 چک والا۔ قلندری ساؤنڈ سسٹم احمد فراز، اللہ پاک سلامت رکھے، اللہ پاک ایہدے رزق چ برکت دے۔ بہت ودھیا ساؤنڈ سسٹم، ودھیا ماحول بنایا ہویا۔ ایہہ ساڈا ویر قلندری ساؤنڈ سسٹم احمد فراز 209 والا۔ آ جاؤ یار ٹیماں بھرا بن کے کھیڈ میدان دے وچ۔ اور میرا ویر چس کبڈی چینل دے راہیں، میاں اویس چس کبڈی چینل دے راہیں لائیو کوریج کردا ہویا اج دے ٹورنامنٹ دی۔ سارے ویر اس چینل نوں لائک کرو، فالو کرو۔ اج دا ٹورنامنٹ تسیں اس چینل دے راہیں دیکھ سکدے ہو، چس کبڈی چینل دے راہیں۔ ایہہ ساڈا ویر میاں اویس 209 والا لائیو کوریج کردا اس ٹورنامنٹ دی۔ اور ملک عمیر بحرین والا، گولڈ کبڈی 229 علی شہنشاہ مکوآنہ، گولڈ کبڈی 229 ملک عمیر بحرین والا۔ ایہہ بھائی لائیو کوریج کردا اے ساڈا ویر ملک عمیر بحرین والا۔ بھائی مارو تاڑیاں، تہاڈے اپنے پنڈ دا کلب آ گیا کھیڈ میدان دے وچ۔ آ گیا لالا آصف زریاب چک، جواد وٹو آ گیا کھیڈ میدان دے وچ۔ آ گیا منڈا علی رضا، آ گیا منڈا رانا حسان، ہائے صدقے، آ گیا منڈا احسان اور آ گیا منڈا محسن، آ گیا ملک واجد 208 چک والا منڈا، آ گیا منڈا سردار بلال ڈوگر کمالیے والا شیر، جیہنے 213 گھڑیاں دے وچ کل بیسٹ ریڈر ہویا منڈا لالا آصف ڈوگر، سردار بلال ڈوگر کمالیے والا آ گیا کھیڈ میدان دے وچ۔ آ جاؤ بھائی 229 والے، آ جاؤ کسے وی کھیڈ میدان دے وچ۔ اور بھائی راجپوت رانا قاسم، کپتان 208 چک والا رانا قاسم گراؤنڈ دے وچ۔ فوٹو شوٹ کردا ہویا ملک عمیر بحرین والا، پیر حیدر شاہ دا منڈا یار، حیدر شاہ دا شاگرد وی، اللہ پاک سلامت رکھے۔ اور میاں اویس چس کبڈی چینل دے راہیں لائیو کوریج کردا ہویا ساڈا ویر، ساڈے استاد محترم جناب عزت مآب تے سید طیب شاہ گیلانی صاحب تے سید سومو شاہ جی، اللہ پاک سلامت رکھے۔ علی شہنشاہ کبڈی کلب دے جیہڑے کوچ آ، پاکستان آرمی دے کوچ، اور ساڈا ویر سردار بلال ڈوگر کمالیے والا شیر، جیہڑا نان سٹاپ کبڈیاں پا کے کل بیسٹ ریڈر ہویا 214 گھڑیاں دے وچ، اور ساڈا ویر شاکی گجر، ایہہ 208 چک دی شان، پاکستان رینجر والا منڈا، مولوی اللہ دتہ گجر دا شیر شانی گجر، لالا آصف گجر، استاد جہانگیر دا شیر۔ لے وی جیہڑے لالے آصف ڈوگر نوں پیار کردے، اک واری تاڑی تے مارو۔ چل جی، لالا آصف ڈوگر، پہلی کبڈی اگے۔ لالا، بھالو دے ٹچ آ۔ خطرناک ترین جاپھی اے، کسے ٹائم وی گیم دا پلسا پلٹ سکدا۔ علی شہنشاہ کبڈی دے چار جاپھی، اک، دو، تن، اسیں چار آں بھرا، جیہڑا چنگا لگدا توں ہتھ اوسدا۔ کلی والا نوجوان رانا عثمان تے لالا آصف ڈوگر، تے لالا عثمان تے لالا آصف ڈوگر لگدے ہوئے جاپھی۔ باندیاں والیاں کھچاں، گلاں کردیاں سوکھیاں تے اوکھے پانوں گول، پانی رب دا، توں گھوڑی اوہناں نوں ٹور۔ لالا آصف ڈوگر دی تاڑی مارو۔ اوہناں دا لڈو ونڈ دی کچہری نوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ میں لڈو ونڈ دی کچہری نوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ چل وی سکلین، چٹے رنگ دا پایا ہویا کچھا، اگوں لک نوں پھڑن دی کوشش کیتی، لیکن پوائنٹ سکلین دا۔ دوناں ٹیماں دے اک اک ہو گئے۔ ہاں جی، قاسم، قاسم، رانا قاسم، بھاری بھرکم جیہا سریر آ، پہلوانی سریر آ نوجوان دا، جیویں انڈیا دے گگی دا ہوندا سیگا، جیویں پاکستان دے وچ ہیرے بندا سی۔ اگے بھالو، بہت خطرناک ترین جاپھی آ، بھالو تے رانا قاسم۔ واہ جی واہ، کہندے جان ہر جگہ ہی کم آندی اے۔ جی جان، بہت ہی خوبصورت میچ دوواں ٹیماں دے درمیان پھسیا ہویا۔ ایس ویلے کبڈی دے بارے تے ملک زین چل، ملک زین کتے ملک جٹ پہلاں ہی لبڑ گیا۔ ذکاء اللہ اور کتے ملک مصعب، فیر اج ملک زین چل ودھ کے لگیا، نوجوان نے ٹچ کیتا۔ زریاب جٹ خام خواہ ہو گئے، گتھم گتھا ہو گئے دونوں، تے وج گیا نکارا۔ ہن تے نمبر اوہ کھانا جیہڑا ہووے جان وچ بھارا۔ چل جوان۔ Well done. زبان بٹو، اوئے۔ پریس دے، پریس، اٹھ، اٹھ۔ Well done. کر اٹھ فریدا ستیا، تے داڑھی آیا دور۔ اگا آ گیا نیڑے، تے پچھا رہ گیا دور۔ دوواں ٹیماں دے وچ بالکل پھسیا ہویا میچ اے۔ ایس ویلے کسے ٹیم دا وی اجے تک کوئی جپھا نہیں لگا۔ علی۔ جشن آزادی کبڈی سیریز دا اج میچ جیہڑا ہو رہیا چک نمبر 208 لیبے دی دھرتی تے، چار ٹیماں نے ایہدے وچ حصہ لیا۔ چل نوجوان لگا فیر کنی والے نے ودھ کے۔ عابد جٹ دی کبڈی۔ ملک واجد تے عابد جٹ، پوتی جٹ دا تے جاندا ہی میداناں وچ دھوڑاں پٹدا۔ Well done. فیر دوسرے پاسوں کبڈی دے اتے آ گیا لالا آصف ڈوگر۔ نہیں جی، جیہنوں لالے دی کبڈی پسند آ، تاڑی تاں مار دیو۔ نہیں، جیہڑے نصیباں نے کبڈی، تاڑی مار دیو۔ Well done. سردار سرفراز بھیرا ڈوگر، مولوی اللہ دتہ گجر، اوہناں دی محنت دے نال ایہہ ٹیم تیار ہوئی آ گیلانی کبڈی کلب دی۔ اوہ تیری بھین۔ پائے دونوں جتے تھلے۔ جی او جی، میں تے ماہیا انج مل گئے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ وقاص جٹ، چل وقاص جٹ۔ ملا دا مک مکا کر لیا تے دسیا۔ اگے چار جاپھی آ، کنی والا، سپاں والا۔ کہندے ہن سارے ہی کوئی سپاں والا ناں رکھن لگ پیندا، جیہڑا تھوڑا جیہا کالا رنگ ہوندا، چیٹ سریر ہوندا، اوہ وی سپاں والا ہی اے۔ ویل ڈن جی، کہندے سپاں دے پت نت نہیں بندے، بھاویں چولی ددھ پئی جاؤ، دال چنے کھاؤ بئی پیسے دے کے۔ Well done. ہاں جی، راشد علی انٹرنیشنل فوٹوگرافر وی ویلکم۔ اٹھ کھڑ جی، بہت ہی خوبصورت میچ، دو پاسے پھسیا ہویا اے کسے۔ ویل ڈن۔ اک جپھا گیلانی کبڈی کلب دا، ہلے تک کوئی جپھا نہیں لگا۔ چل جوان، ویل ڈن، رانا ابرار اور رانا راشد فوٹوگرافر بہترین فوٹوگرافی کر رہے آ۔ نوٹ کر لو جی، فیر کھچ پھڑی گئی۔ Well done. لگ گیا جپھا تے اک اک برابر ہو جاؤگا۔ احمد، ویل ڈن جی، دوواں پاسے اک اک جپھا۔ چل وی فیر آ گیا۔ چل بھاری بھرکم سی نوجوان دا، باہاں کھلاریاں۔ اک، دو، تن نہیں، اسیں چار آں بھرا۔ جیہڑا چنگا لگدا توں ہتھ اوس نوں لا۔ درمیان چوں نکلیا نوجوان، 2 نمبر توں لگا، لیکن کامیاب نہیں ہویا۔ اصغر جٹ صاحب کہندے ہوندے، 2 نمبر دا بندہ وی ماڑا تے 2 نمبر دا دھندا وی ماڑا۔ بہت ہی خوبصورت میچ ہو گیا، دوواں ٹیماں نوں صرف اک اک جپھا لگا ہجے تک۔ بہت ہی خوبصورت میچ ہو رہیا جی کبڈی دا۔ چل جٹا، ویل ڈن۔ پوائنٹ ہو گئی علی شہنشاہ۔ کبڈی کلب دا۔ چل بھئی، آ گیا منڈا ایس ویلے جواد بٹو۔ بولیا دھاوا، بالو دے نال ہور نمبر ہو گیا ایس ویلے جواد بٹو دا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا ایس ویلے جٹاں دا پت۔ بولیا دھاوا کھیڈ میدان دے وچ۔ اک کنی تے کہندے سپاں والا کھڑا منڈا، اک کنی تے احمد چوہان، ملک واجد، سریاب جٹ۔ کیہڑا ڈک پاؤندا سڑیل بہر کنوں، کیہڑا پاؤندا نپ۔ نکل گیا منڈا ایس ویلے سپاں والا، لیکن نمبر ہو گیا ایس ویلے جٹ دا۔ اوہ جٹ جاندا دھوڑاں پٹ۔ آ گیا منڈا ایس ویلے احسان، بولیا دھاوا کھیڈ میدان دے وچ۔ اک کنی تے کہندے منڈا سجاول بلوچ دا چھوٹا ویر طیب بلوچ کھڑا، وچالے محمد یارو خان پٹھان، راجو راگنے، اور لگ گیا ایس ویلے چاچے سلام خان دا منڈا شیر دیکھ کے محمد یارو خان پٹھان، لیکن نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ چل بھئی سوہنیا، آ گیا منڈا ایس ویلے کبڈی پاؤن واسطے وکاس جٹ، پتلا پتنگ جیہا شریر، پورا 11 کے وی کرنٹ بھریا منڈے دے شریر دے وچ۔ پر اگے وی کہندے جناب جٹ، پلے، سرا، ہتھ، ہتھ۔ ایہہ آ منڈا ایس ویلے سریاب جٹ، لک کیتا ہویا قابو وچ، ایہدی کہندی ہنڈے کیتے ہوئے دور۔ ڈوگر صاحب جی چلے، نمبر کیہڑا آؤندا؟ نمبر ہو گیا ایس ویلے جعفر دے کھاتے۔ مارو پنڈ والے تاڑیاں۔ چل بھئی، آ گیا منڈا کبڈی پاؤن واسطے۔ دوستو، اج گلامی کبڈی کلب دا منڈا کپتان چودھری عبداللہ جٹا گجر دا پٹھا۔ ایہہ منڈا رانا قاسم ایس ویلے دھوڑاں پٹدا ہویا۔ کہن لگے ایس کبڈی، چھوٹا ہیرا کہندے ایس کبڈی نوں، راجپوت قاسم ایس ویلے کر گیا پوائنٹ دا وادھا۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے، سپیریئر کالج دا منڈا کبڈی کھیڈدا، چاچے رمضان دا شیر پت، پیر سیدو شاہ دیاں محنتاں، گراؤنڈ دے وچ بلے بلے کراؤن والے ایس ویلے گبھرو۔ آ گیا منڈا ایس ویلے ملک زید، نکل گیا منڈا ایس ویلے ملکاں دا، ملک واجد، برادری اکو جیہے قد کاٹھ، ملک واجد، ملک زید، ہائے صدقے، کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، اللہ تمہارے ماپیاں دے۔ بھائی اوہدا زور اکے نہ لگے، اوہدا باپو کبڈی دے کھیڈدا، جتھے میچ ہووے، چاچا رمضان کول اوہ ضرور اپڑدا، اوہدا زور بہتا لگ جاندا جدوں اوہدا پت گراؤنڈ دے وچ رہندا۔ اللہ پاک سلامت رکھے اوہنوں وی۔ اور پر اپنے پاسے پئی اے کبڈی جواد بٹو دی، اور صدقے، نمبر ہو گیا ایس ویلے جواد بٹو دا۔ ایہہ منڈا فیصل بٹو دا کہندے ایس ویلے بھرا، کہندے ایس ویلے جواد بٹو، ارسلان بٹو، جواد بٹو دے تے ماں پیندی اے۔ ایہہ جواد بٹو وی اج کل پورا چڑھائی دے وچ، پورا فارم دے وچ اے۔ آ گیا منڈا ایس ویلے کبڈی پاؤن واسطے، جٹاں دا پت۔ اگے چار سرکاری سکولاں دے تھنگ۔ استاد اللہ دتے گجر دیاں دیہاتاں گراؤنڈ دے وچ لگ گیا سپاں والا، سپاں ہائے صدقے جٹ، سریاب جٹ، سریاب جٹ، دوویں جٹ بھرا ہائے صدقے۔ نمبر دا کاٹا ہویا وادھا، نمبر ہو گیا علی شاہ چک کبڈی کلب دے کھاتے۔ اور پیر حیدر شاہ وی پورا ایس ویلے نظارہ لیندا ہویا ساڈا ویر۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے سردار بلال ڈوگر کمالیے والا منڈا ایس ویلے، جیہڑا 214 جھڑیاں دے وچ کل بیسٹ ہویا منڈا ایس ویلے۔ بلال ڈوگر ایس ویلے پورا ایس ویلے صدقے لگ گیا منڈا ایس ویلے۔ بھالو راجپوت بھٹی لگ گیا منڈا، لپیٹ لیا، کرتے چکے جان، پھس گیا جسٹن کھیڈے دے وچ۔ مارو تاڑیاں یار بھالو دے ناں دیاں۔ چھوٹی عمر دا ایس ویلے وڈا ہیرا ساڈا ینگ سٹار کھڈاری، 202 چک مٹھو دا میاں عاقب مبین ہویا، مسٹر عبدالحکیم، اوہناں دے پنڈ والا منڈا کہندے بھالو راجپوت بھٹی، تے سیدو شاہ دا ایس ویلے چنڈیا ہویا منڈا شیر، اور ساڈا چاچا رمضان ملک، اوہدا شیر وی پا گیا کہندے ملک زید، ملک زید دا بولیا دھاوا۔ ایہہ پنجاب کالج دا کہندے کپتان ملک زید، علی شاہ چک کبڈی کلب والا منڈا ایس ویلے، پتلا پتنگ جیہا شریر، پورا 11 کے وی دا کرنٹ بھریا منڈے دے شریر دے وچ۔ تے سیدو شاہ دا ایس ویلے پٹھا، اگلے پاسے نکل گیا منڈا احمد جہان، ٹک پہنچ کردا ہویا بھائیاں، اک نمبر ہو گیا ایس ویلے ملک زید دا۔ رانا قاسم، چل رانے قاسم دی پئی ہوئی کبڈی۔ اگے چار جاپھی آ، جو میں تہانوں دسیا سی، بھالو بڑا ہی خطرناک جاپھی سی، بہت ہی خوبصورت جپھا پچھلا ماریا، لیکن ڈبل ٹچ، کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا۔ سردار سرفراز جھارا ڈوگر وی پورا سلوٹ لے رہیا کبڈی دا، کیونکہ کسے وقت چ اوہ وی ایہناں کبڈیاں دی میداناں دی زینت سی۔ اج کبڈی نوں پروموشن کرن تے لگے ہوئے آ، اوہی اک کبڈی دا فرق آ۔ ایس ویلے 229 ریبے علی شہنشاہ کبڈی کلب دے 11 پوائنٹ اور گیلانی کبڈی کلب 208 ریبے دے 12 پوائنٹ، 1 پوائنٹ دی لیڈ اے ایس ویلے تے کہ ہلے کھیل دا اک ہاف باقی پیا، جیہنوں دیوے مولا۔ ویکھو، کہندے جے ہووے کبڈی کھیڈنی، چاہیدی ڈولیاں دے وچ جان، آن کھڈاری شوکدے جیویں ساگراں دے وچ طوفان، کلے نوں کلا جدوں ٹکرے، بھکھدا فیر میدان، کلے نوں کلا جدوں ٹکرے، بھکھدا فیر میدان۔ 204 دی ٹیم نے فائنل واسطے کوالیفائی کیتا سی۔ فوری طور تے جدوں ایہہ میچ ختم ہووے، 204 دی ٹیم گراؤنڈ چ آ جاوے۔ ایہہ میچ جتن والی ٹیم جیہڑی اے گراؤنڈ دے وچ رہے گی۔ جی، میاں اویس کہندے، میں پتر دیس پنجاب دا، میں کل سی شیر جوان، میرے پیراں ہیٹھ ہنیریاں، میری مٹھی وچ طوفان، میں پل پل دھرتی ناپدا، میں کھچ لینا آسمان، میں مانگت پاک رسول دا، میرے سینے وچ قرآن۔ چل جانا پئی ہوئی کبڈی، اج فیر 11 تے 12 دا چلدا ہویا مقابلہ 208 ریوے دے وچ جشن آزادی کبڈی سیریز دے وچ۔ عوام دا ٹھاٹھاں ماردا ہویا سمندر۔ اج ویکھو، بہت ہی تکڑے میچ ہو رہے آ۔ ایہہ دوسرا میچ اے، اس توں بعد فائنل میچ ہوئے گا۔ 204 دی ٹیم اور ایہناں چوں جتن والی ٹیم دے درمیان۔ چل جٹا، پا کبڈی اوئے کھلوتی جٹ دا، تے چلدا ای میدان وچ دھوڑاں پٹ دا۔ خوامخواہ ہو گئی، آئے گلاں کرنیاں سوکھیاں تے اوکھے پل نوں بول۔ میں ہاڑا پانی آں رب دا، توں گھوڑی اگاں نوں ٹور۔ میں ہاڑا پانی آں رب دا، توں گھوڑی اگاں نوں ٹور۔ رانے قاسم دی فیر کبڈی اور پوائنٹ۔ چلو، ملک زین دی پئی ہوئی کبڈی، اگے چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی۔ جشن آزادی کبڈی سیریز دے وچ سبز ہلالی پرچم جیہدا، تارا چن نشان، شالا رہندی دنیا تیکر وسے پاکستان۔ کلی والے نوجوان نے ہلکا جیہا جھک کے پھڑن دی کوشش کیتی سی۔ نہیں او لبھنا لال گواچا، مٹی نہ پھرول جوگیا۔ نہیں او لبھنا لال گواچا، مٹی نہ پھرول جوگیا۔ جواد ڈوگر، جواد وٹو، چل وٹو، ویکھ پئی ہوئی وٹو دی کبڈی۔ اگے بھالو ورگے خطرناک ترین جاپھی، کنی والا نوجوان لگا، کھچ کھچی ہوئی آ، قینچی مارنے دی کوشش۔ کہندے جب آئے رام کراہ نہ جائیے بھاویں دور ہووے، پھٹا ددھ نہ پیے بھاویں نور ہووے، ماں پیو نوں کدی ماڑا نہ آکھیے، بھاویں اوہناں چ لکھ قصور ہووے، تے راہ جاندے نوں دل نہ دئیے، بھاویں منہ تے لکھ نور ہووے۔ چل جوانا جی اوئے، پئی ہوئی کبڈی۔ چل وقاص جٹ، پت جٹ دا تے جاندا ای میداناں وچ دھوڑاں پٹدا۔ جشن آزادی کبڈی سیریز دا اگلا میچ 16 تاریخ نوں انشاءاللہ 225 ریوے ملکھاں والے چ، 18 تاریخ نوں سر شبیر، 21 تاریخ نوں 75 لوہکے اور تے 23 تاریخ نوں ہوئے گا ایہہ میچ 86 گرالے اور اس توں بعد فائنل 25 تاریخ نوں ہوئے گا پنج گرائیاں جی۔ اوئے اوئے، خیال کر، خیال کر، خیال کر۔ پوائنٹ رانے دا جی، پوائنٹ رانے دا۔ بہت ہی خوبصورت۔ بھائی سواد آؤندا پیا تاں یار تاڑی تاں مار دیو۔ ایہہ پنجابی واقعی سب کجھ ماردے آ، تاڑی نہیں مارن دے۔ ہتھ کھولو تے تہانوں تھوڑی بہتی آواز لگے۔ چل بھائی، کبڈی دے بارے چ آ گیا منڈا ایس ویلے جٹاں دا۔ چل سریاب جٹ، اک کنی تے، اک کنی تے احمد چوہان، پورا ڈک پوندا ایس ویلے۔ ڈھول ترقی کر منڈا جٹاں دا ایس ویلے سریاب جٹ، بلے بلے کراؤندا ہویا ایتھے میدان دے وچ، کیتا ہویا قابو منڈے نے۔ اے صدقے، صدقے، صدقے۔ نمبر ہو گیا کدھرے سریاب جٹ دا۔ اور گراؤنڈ آپے تے خوش آمدید ساڈا ویر ماجو ڈوگر، اپنے وقت دا سپر سٹار کبڈی کھڈاری ماجو ڈوگر، گراؤنڈ آپے تے خوش آمدید۔ آ گیا منڈا کبڈی دے بارے توں جواد بٹے، اے صدقے، بھالو راج دی دھری نوں ماریا ٹچ، لویٹ لیا منڈے نے، جیویں خسرا کسا تے لویٹدا۔ اے صدقے، مارو تاڑیاں بھالو دے ناں دیاں۔ ایہہ بھالو چھوٹی عمر دا وڈا ہیرا، جیہڑا اک میچ 13، 13 جپھے لا کے ورلڈ ریکارڈ بناؤن والا منڈا۔ تسی سینکل شاہ دس گیڑ تے بھالو راجپوت دے ناں دیاں تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ ایہدا انعام وی بندا بھائی جی۔ چودھری اللہ دتا مترلیے دا نام وی بندا۔ میرے ولوں تاں 1 لکھ مبارکباد ای آ بائی۔ آپاں تاں ویسے ایہناں کول لینے آ، تہانوں وی لے کے دینے آ۔ ایہہ بھالے گجر جی نے لکھاں دا ایس ویلے جپھا لایا۔ اللہ پاک سلامت رکھے۔ چودھری اللہ دتا گجر مرید آتے خوش آمدید۔ اور استاد جہانگیر صحیح بہتر صحیح گزرے۔ مرید آتے خوش آمدید۔ آ گیا منڈا ایس ویلے لنگھنا گیا شرور منڈے دا۔ آ گیا احسان، اک کنی تے کہندے راجو راقم، اک کنی تے طیب بلوچ کہندے۔ کیہڑا ڈک پاؤندا ایس ویلے بیٹھ کے نوں؟ نکل کے منڈا ایس ویلے طیب بلوچ۔ لیکن ہائے صدقے منڈا کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں۔ لت مارے ماپیاں دی، جنا منڈا اتوں ہلدا ہوندا گا، ڈھڈ وی ہلدا۔ ایہہ احسان کر گیا پوائنٹ دا وادھا۔ آ گیا منڈا ایس ویلے ثقلین مینا، گھوڑا کہندے اس گبھرو نوں۔ اور ماریا ٹچ، پھر اس ڈبل ٹچ دا اشارہ۔ سوہنی ججمنٹ کردے ہوئے ساڈے چودھری ارشد ڈوگر 208 چک دے شاہ نے، کر گیا اس ویلے پوائنٹ دا وادھا۔ او جٹا! اور بھائی میاں اویس چس کبڈی چینل دے راہیں لائیو کوریج کردا ہویا۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے۔ ایہناں پٹاں دے نال پٹ نے کھینہدے، ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ ایہہ منڈا راجپوت قاسم، اگے راجو راجو نے، اک نمبر ہو گیا ایس ویلے چودھری اللہ دتے گجر دا۔ کہندے کوچ آ گیا کھیل میدان دے وچ۔ ہن جپھے گھٹ ای لگن گے۔ چودھری اللہ دتا گجر اور ادھرلے پاسے پیر سیدو شاہ جی، علی شاہ چک کبڈی کلب پاکستان آرمی دا کوچ اور صدقے بلے بلے کراؤن والے منڈے، ایس ویلے دھن دھن کراؤن والے۔ نکل کے لگ گیا منڈا ملک واجد، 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 واجد۔ اکو جیہی جوانیاں۔ نمبر ہو گیا ایس ویلے اوپر دا۔ تے طلحہ جٹ وی ایس ویلے پورا نظارہ لیندا ہویا کھیڈ کبڈی دا۔ مینٹل جٹ، طلحہ جٹ، اے صدقے۔ آ گیا منڈا کہندے، اوہ بھالو، ہو جا بھائی تیار۔ آ گیا منڈا ایس ویلے رانا عثمان ہے، صدقے مارو تاڑیاں دے نال۔ آ نچدا ٹپدا آؤندا پیا جی، صدقے۔ آ گیا منڈا پھر کبڈی پاؤن واسطے۔ آ گیا چاچے رمضان دا شیر بٹ، پنجاب کالج دا کپتان، تے سیدو شاہ دا منڈا سمیت ملک زین دا تے دھاوا۔ اور لگ گیا منڈا ایس ویلے احمد جہان، احمد جہان ایس ویلے ڈک پاؤن دی کردا ہویا ٹرائیاں۔ اے صدقے، صدقے، ایس ویلے قابو، ملک زین دا احمد جہان، ایس ویلے چلدا ہویا سماں۔ اے صدقے۔ نمبر ہو گیا ایس ویلے 208 کھاتے۔ لے وی رانا قاسم، جنہوں جنہوں رانے قاسم دی کبڈی پسند آ، اک واری تاڑی تاں مار دیو یار۔ بہت ہی خوبصورت نوجوان آ، پہلوانی جیہا سریر آ، کبڈی پاؤندا انج ای لگدا۔ اور پوائنٹ رانے قاسم دا۔ منڈے دی انگل کھڑی پئی دسدی اے کہ ددھ چوگیا بوریاں دا۔ ہاں جی، جھارا ڈوگر جی، سواد آ رہیا پورا۔ ہاں، پورا نظارہ آ رہیا بھئی، بالکل پوری سنگت دے نال گراؤنڈ چ کھڑے آ۔ چل اے جوانا بھئی، ایہہ کبڈی چ چیتکا جیہا سریر آ نوجوان دا۔ وقاص جٹ، اگے چار جاپھی آ، اک ایہدے نال ہوندا ٹچ۔ جٹ نوں جٹ، سپ نوں سپ والے دے وس کے نہیں چلے۔ چلو سرکار، لت چڑھائے باہاں تے اکھیاں ہو گئیاں راہاں۔ جیو جانا جی۔ لت گھٹ کے نہ مروڑ لینی آ۔ لت ٹٹ گئی کری دا ٹانڈا، گھٹ کے نہ مروڑ لینی آ۔ بہت ہی خوبصورت میچ ہویا 208 دی دھرتی دے اتے۔ فائنل میچ واسطے 204 دی ٹیم گراؤنڈ چ آ جاوے۔ ایہناں چوں جتن والی ٹیم ایتھے رہے گی، گراؤنڈ دے وچ ہی رہے گی۔ ویل ڈن، بہت ہی اچھے میچ۔ جیو جانا جی، پیندی ہوئی کبڈی، پیندیاں کبڈیاں چڑھ چڑھ کے تے ویکھدا زمانہ۔ جی جی، تے ماہیا پٹ دھردا، اتے اگدا سرو دا بوٹا، اگ لانی محلاں نوں، کڈی یار دی سرنگ دا جھوٹا، کڈی یار دی سرنگ دا جھوٹا۔ چل جانا۔ توقیر، توقیر تے اگے چار جاپھی اک نویں تے مولوی اللہ دتا گجر دے چنڈے ہوئے چارے شگرد۔ گلی والا نوجوان لگا۔ توقیر، پوائنٹ توقیر دا، بالکل جی۔ جی، بہت ہی تیز ترین کبڈر، پوائنٹ توقیر دا۔ جی، رانا قاسم، رانا قاسم دی پئی ہوئی کبڈی، چار جاپھی، ویکھو کیہنوں کردا ٹچ۔ بہت ہی خوبصورت اس جوان نے ریڈاں کیتیاں اور میچ وی بالکل پھسیا ہویا۔ دوسرے پاسے فیر کنی والے نوجوان نے طیب نے پکڑنے دی کوشش کیتی، لیکن میچ مک پوائنٹ پوزیشن جی دسو آ کے۔ ہاں جی۔ پوائنٹ پوزیشن ایس ویلے ہیگے آ علی شہنشاہ کبڈی کلب مکوآنے دے 229 دے 20 پوائنٹ اور گیلانی کبڈی کلب 208 دے 23 پوائنٹ۔ 23 پوائنٹ۔ آؤ جی، فائنل واسطے 204 دی کبڈی ٹیم آ جاوے گراؤنڈ چ۔ اور بھائی، اک ٹورنامنٹ دا سدا سن لو، 18، 19، 20 اگست 2026، چک نمبر 215 نیتری دے وچ ماں کھیڈ کبڈی دا اک وڈا کپ ہون جا رہیا ہے، جیہدے وچ اٹھ کبڈی کلب حصہ لین گے، جیہدا پہلا انعام 30,000 روپیہ اور دوجا انعام 25,000 روپیہ ہوگا۔ اس ٹورنامنٹ نوں کروا رہیا ساڈا ویر علی ظفر لونا اور ساڈا ویر ینگ سٹار کبڈی کھڈاری بلال گجر۔ سارے ویراں اگے بینتی ہے کہ ضرور ہوما پا کے پہنچو۔ اس ٹورنامنٹ دے نال تعاون کیتا ساڈے جناب عزت مآب چوہدری فتح شیر لونا، چوہدری زبیر لونا، چوہدری عابد لونا اور چوہدری چمن عباس لونا، چوہدری فیصل لونا۔ ایہناں ویراں دی محبت دے نال، سانجھ دے نال اک وڈا کپ ہون جا رہیا ہے۔ 18، 19، 20 اگست 2026، 215 چک نیتری دے وچ۔ اس ٹورنامنٹ دے آرگنائزر چوہدری علی ظفر لونا، چوہدری بلال گجر۔ سارے ویر ضرور ہوما پا کے پہنچن اور میچ دی رونق نوں دوبالا کرن۔ زندہ باد۔ اور کل نوں بھائی 14 اگست جشن آزادی سپر لیگ کبڈی ٹورنامنٹ، چک نمبر 202، بھالو راجپوت پٹی، اوہدے پنڈ دے وچ وی اک آل اوپن کبڈی کپ ہون جا رہیا۔ سارے ویر ضرور اپنا، 202 چک دے وچ کبڈی ٹورنامنٹ ہون جا رہیا، سارے ویر ضرور اپنا اور میچ دی رونق نوں ودھاؤن۔ کہندا زریاب جٹ جنے جپھے مارے، اونے 500 مارے تاڑیاں اصغر جٹ دے ناں دیاں۔ اصغر جٹ کہندا زریاب جٹ جنے جپھے مارے، اونے 500۔ تینوں ہر جپھے نوں سانوں اچا کری۔ اصغر جٹ صاحب اوہناں نے ہر جپھے تے زریاب جٹ نوں 500 روپیہ۔ مارے تاڑیاں۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا لالا آصف ٹیلر۔ منڈا ٹھنڈا ماریا تلی وانگ کھڑ دے۔ جیہڑے گھرے استاداں دے گھرے ہوندے نیں۔ ہتھ فوناں کی جگ تے فیل ہونا، جنہاں قاعدے جوڑاں نال پڑھے ہوندے نیں۔ منڈا کر گیا ایس ویلے پوائنٹ the وادھا۔ نمبر ہو گیا ایس ویلے 4 پوائنٹ دے کھاتے۔ نمبر ہو گیا فوجی صغیر دے پٹھے دا۔ نمبر ہو گیا ایس ویلے 204 چک دے شیر دا۔ چل بئی سوہنیا، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا ایس ویلے ملک احمد کہندے اس گبھرو نوں، نواز باجے دا منڈا شیر دے، ایگل آف کبڈی، ملک احمد دا بولیا دھاوا کھیڈ میدان دے وچ۔ ملک احمد دا بولیا دھاوا۔ چل بئی واجد ملک، تیرے ہر جپھے تے 1000 روپیہ بھائی سکندر ڈوگر ولوں لگ گیا۔ 1000، 1000، 1، 200، 300، 400، 500۔ نمبر ہو گیا ایس ویلے ملک احمد دا، نمبر ہو گیا ایس ویلے ملک احمد دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے راجپوتاں دا پت منڈا آ گیا رانا قاسم، 208 چک کبڈی کلب دا کپتان۔ منڈے نے سوہنا ماریا کراس۔ نمبر ہو گیا ایس ویلے رانا قاسم دا، نمبر ہو گیا ایس ویلے چوہدری اللہ دتہ گجر دے شیر دا۔ چل بئی، آ گیا منڈا فیر کبڈی پاؤن واسطے۔ بولیا دھاوا کھیڈ میدان دے وچ۔ میرا ویر میاں اویس چس کبڈی چینل دے راہیں لائیو کوریج کردا ہویا۔ لگ گیا فیر زریاب جٹ، چوہدری اصغر جٹ جی۔ آ پے گیا 500 نوں ہتھ، پے گیا 500 نوں ہتھ۔ 200، 200، 300، 350، 400، 425، 450، 500۔ نمبر ہو گیا ایس ویلے زریاب جٹ دا۔ چوہدری اصغر جٹ جی، ہو گیا 500 روپے دا۔ بھائی سواد آیا تے مارو تاڑیاں۔ بھاجو گجر ایس ویلے پورا نظارہ لیندا ہویا۔ اک 500 ہو گیا، پر ادھرلے پاسے وی کہندے رانا سیف دا، رانا سیف دا۔ تے سندھو شاہ دی مسل، نمبر ہو گیا ایس ویلے ڈوگر دا۔ تے سندھو شاہ کو اللہ سلامت رکھے۔ تے پاکستان آرمی دا کوچ، چل وے، آ گیا منڈا فیر کبڈی پاؤن واسطے۔ چھوٹا قد کاٹھ منڈا، گل وچ پائی ہوئی سکھاں دی کبوتری، کداں مٹک مٹک چال ہے شیراں ورگی۔ گبھرو کہندے ہتھ لوہے رکھدا، سدھا وجدا جاپھیاں نوں ہتھ وچ لا کے۔ کلا کلا منڈے دا ریکارڈ دسدا۔ نمبر ایس ویلے کیہدا ہوندا؟ چودھری ارشد ٹائیگر جی دسے گی، نمبر ایس ویلے کیہدا ہوندا؟ منڈا لگا ہویا احمد جہان، باجو ڈوگر وی کہندے پورا بھبا بھر ہویا پیا ایس ویلے۔ نوجواناں چ اپنی جوانی ویکھدا پیا ایس ویلے۔ رانا ارسلان پورا سواد لیندا ہویا ایس ویلے۔ نمبر ہو گیا ایس ویلے جاپھیاں دے کھاتے۔ آ گیا منڈا فیر کبڈی پاؤن واسطے۔ آ گیا کہندے ایس ویلے رانا قاسم، اگے وی چار راݨیاں دے شیر پت۔ اور لاگا منڈا ایس ویلے نکل کے پھپھی کرن تے کردا ہویا قابو، میرا نمبر ہو گیا رانے قاسم دا۔ ہائے صدقے، ایہنوں کیہنے ڈکنا؟ ایہنوں 500 ڈکنا تاں ایہنوں چور نہیں ڈکنا۔ ایہنوں کیہنے ڈکنا اے؟ رانا قاسم کردا ہویا کاؤنٹر وادھا۔ ایہہ منڈا رفا۔ فالتو بندے باہر ہو جاؤ یار، مہربانی۔ فالتو بندے باہر ہو جاؤ۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا، آ گیا ملک احمد دا بولیا دھاوا، کھیڈ میدان وچ کھلاریاں ہوئیاں باہاں۔ پورا کلیری ڈور بھریا ہویا ایس ویلے۔ اگے کہندے ملک واجد، 1000 دا جپھا، سریاب جٹ، 500 والا جپھا سریاب جٹ نوں ماریا، ٹچ ارشد ڈوگر دی وسل۔ نمبر ہو گیا ایس ویلے ملک احمد دا، نمبر ہو گیا ایس ویلے ملک احمد دا۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے احسان، پولے پولے پندھ کردا ہویا منڈا۔ احسان دا بولیا ہویا دھاوا کہ ہسدا ہی رہندا نالے نخرے جیہے کردا، تاہیوں سارا جگ ایہدی کھیڈ تے مردا۔ اگے رانا سیف اللہ، سیف اللہ۔ ویر جی، آہ گوڈا وا، ہتھ وا؟ استاد جی، آہ گوڈا وا، ہتھ وا؟ ریفری نے آپے ہی کر لینا فیصلہ۔ توں دیکھیا نہیں، توں ہی نہیں۔ آپاں نوں فیصلہ ہی نہیں، ریفری نے آپے ہی فیصلہ کرنا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے چھوٹا جیہا قد کاٹھ گوڈے دا، پٹاں دے کروندا ہویا درشن، پورا ایس ویلے زخمی شیر بنیا ہویا اور نکل کے بندا ہویا ایس ویلے سپاں والا، سپاں والا، سپاں والا، تے ساڈے گھر وچ امبی دا بوٹا، اتے بیٹھا سپ ول پا۔ ایہہ منڈا کہندے سپاں والا، سپاں والا، سپاں والا، ہائے صدقے۔ اوہنے چھڈ تا۔ نمبر دا کر کے وادھا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ چل بئی، آ گیا منڈا ایس ویلے جواد جٹو، جواد جٹو دا بولیا ہے دھاوا، اک نمبر آ راشد، اور لگ گیا رانا راشد، پائی ہوئی پٹھی منڈے نے، رب سوہنا کسے نوں پٹھیاں نہ پاوے۔ ایہہ منڈا کہندے ایس ویلے رانا راشد 204 چک والا، تے جس نے دا پٹھا، ایہہ کہندے کر گیا توڑ دا وادھا کہ تیرا اکو ہی لکھ ورگا، باقی موڑ کے فیر وچ والا، تیرا اکو ہی لکھ ورگا۔ چل بئی، آ گیا منڈا ایس ویلے کبڈی پاؤن واسطے۔ چل بئی سوہنیا، کبڈی پاؤن واسطے ایس ویلے بولیا دھاوا، کھیڈ میدان وچ بھائی صاحب، پراں ہو گئے سی۔ ایہہ پچھے پچھے ہو جاؤ، مہربانی ہے۔ آہ لکیر لگی ہوئی ہے تے تھوڑا پچھے ہو جاؤ، مہربانی۔ ٹورنامنٹ انتظامیہ کتھے ہے بھائی؟ ایہہ واجد ملک، 1000 دا جپھا مارو، تاڑیاں واجد ملک دے ناں تے۔ آ گیا منڈا ایس ویلے کہندے رانا قاسم، اوہدے ہر جپھے تے رانے کھاری دے 500 روپیہ رانا قاسم۔ اک منٹ نوں پاسے لے گیا منڈا ایس ویلے، شان دے احترام دی بولدا ہے۔ جیما ڈوگر کہندے ساڈا پتر شہر گراؤنڈ والے تے بہت شکریہ جیما ڈوگر۔ رانا کھاری تیرا 500 وچ آ گیا رانا قاسم۔ رانا سیف اللہ دے ناں تے تاڑیاں مار دے بھائی۔ کوئی کوچ کاچ نہ ہووے ایتھے۔ چل چاچا پچھے، توں کھپ کنی پائی اے؟ چل پچھے ہو۔ کیہڑا کوچ آ تہاڈا؟ سارا ٹبر ہی کوچ آ۔ جدھر گیا نا، نہیں چاہیے اپنے ساتھ۔ اوہناں دے ساتھ تک جیہڑی۔ ارے تھلے مارنا، تھلے۔ سانوں لبیڑ جاندے آ۔ بنا رانا۔ بھاجو نے کہہ تا، نہیں تے میں بناؤنے نہیں۔ ہاں، اوہ بنا وی اوتھے دتا جتھے ہتھ لا کے چھڈیا وے۔ موڑے رہ گئے۔ لا دو اتے آ۔ بہت ہی خوبصورت جپھا ماریا وی، ادھر وی جپھا تے ادھر وی جپھا۔ ساڈے اج مکھ مہمان چڑھدی کلا، سچی تے استاد۔ اچیچے پروہنے سرتاج چیمہ ڈوگر، ٹک ٹاک سٹار آف 208 نے پئے۔ ویلکم جی، جی آیاں نوں۔ دوسرے پاسے فیر پئی ہوئی کبڈی، چل پیندیاں کبڈیاں چڑھ چڑھ کے، کجھ پٹی ہوئی آ، لگدا ہویا زور۔ خوامخواہ ہر جپھے تے 1000 1000، ہر جپھے تے 500، اصغر جٹ نوں 500۔ آؤ جی سردار چیمہ ڈوگر۔ رئیس آف 208 دے، ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً مرحبا۔ دنیا دا عظیم انسان سردار چیمہ ڈوگر۔ پروموشن واسطے کم کر رہے ساڈے محترم سردار چیمہ ڈوگر۔ لے بئی، جے میچ دا سواد آیا تے میں پوائنٹ تہانوں دسن لگا، تاڑی ماریو، 10-10 پوائنٹ برابر۔ بندا جی۔ ہاں، 10-10 پوائنٹ برابر سردار جی۔ ٹک ٹاک سٹار دنیا دا بادشاہ جناب۔ ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً مرحبا۔ ساڈے میں ویڈیو بنایا، کلپ بنایا، اس توں بعد بنایا۔ اوہ توں بعد میں ہن چینل دا ناں لؤں نا، فیر کیمرہ میرے ول مار۔ میں شیئر کراں گا۔ اوہ میچ چلن ڈیا ہوندا، فیر دیش پنجاب دا، میری دھرتی میرا مان۔ کوئی نہیں، بعد چ بنا لاں۔ کبڈی جان دی، جو شوبھا بنی سو گبھرو شیر خان دے، رتم وچ خان دے، تے سماج جو گبر شیر جوان، جو دیش پنجاب دا، آہو۔ میری دھرتی میرا مان۔ اک بھین ونگاراں سانجھیاں، سب جتاں ہاراں سانجھیاں، ایہنوں نظر نہ لگے غیر دی، ایتھے واہ نہ لگے ویر دی، نہ ویکھیے ہنجوں ڈوبدے، ایتھے ہاسے جھمر پان، اے پتر دیش پنجاب دا، مٹیارا حسن پنجاب دا، مٹیارا حسن پنجاب دا، جیویں کھڑیا پھل گلاب دا، کناں چوں جھمکے ڈھول دے، سو راز پراندے کھولدے، اتوں لشکن موتی نتھ دے، اک وکھرا حسن ودھان، میں پتر دیس پنجاب دا، میری دھرتی میرا مان۔ ایتھے ماواں کھمبن سورمے، دشمن نوں کھمبن سورمے، میں کون ایہناں دے جوڑ دا، میں کون ایہناں دا ہان، میں پتر دیس پنجاب دا، میری دھرتی میرا مان۔ ویلکم جناب سردار چیمہ ڈوگر، ٹک ٹاک سٹار دی دنیا دا بادشاہ، سردار سرفراز جھارا ڈوگر دی خصوصی سدے تے تشریف لے کے آئے۔ ویلکم، جی آیاں نوں، جی آیاں نوں، ویلکم جی۔ پئی ہوئی کبڈی، فیر کنی والے نوجوان نے کھچ کھچن دی کوشش کیتی اے، کھچ کھچنی نالے لانی ڈھاک مترو، داء محنتاں دے نال آندے، سارے کھا کے خوراک پترو، داء محنتاں دے نال آندے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ خوراک پترو۔ فیر کنی دے بارے تے قاسم۔ چل دے مارا قاسم۔ ویلکم جی، بہت مہربانی، حوصلہ افزائی دا شکریہ جناب سردار زیمن ڈوگر صاحب ولوں۔ چل رانا قاسم دی پئی ہوئی کبڈی، ہلکا جیہا جھکیا ہویا جو نوجوان، بھجی ہوئی قینچی، فیر نکلیا بگلا بھریا، سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈردی ماری اکھ نہ کھولو، تے فیر وچھڑ نہ جانا۔ چل، چھوٹے جیہے قد دا نوجوان، تیز ترین گڈی آ۔ چھوٹے جیہے قد دا نوجوان سٹار کھلاڑی، اگے چار جاپھی آ۔ دیکھو کیہدے نال ہوندا ٹکر۔ سپاں والا تے آہ نوجوان آ گیا۔ سپاں والے اگلے گھر۔ ماہی ساڈا نکا جیہا، اسیں کھچ کے برابر کیتا۔ ماہی ساڈا نکا جیہا، اسیں کھچ کے برابر کیتا۔ فیر میچ پھسیا ہویا اور سردار انٹرنیشنل میچ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ سردار عظیم ڈوگر، ٹک ٹاک سٹار دے بادشاہ رئیس 208 دے۔ ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً مرحبا۔ چل وٹو، چل۔ آ وٹو، جواد وٹو احمد جی اوئے، پئی ہوئی کبڈی، اگے چار جاپھی آ۔ ویکھو کیہدے نال کردا ٹچ، کندھی والے نوجوان نال ہو گئی گتھم گتھا ہو گیا دونوں۔ ایہہ لت پھڑن دی کوشش اے، اٹھ فریدا ستیا، کوئی دانی آیا دور، اگے آ گیا نیڑے تے پچھے ہو گیا دور، اگے آ گیا نیڑے تے پچھے ہو۔ چل، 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 چل۔ 500 روپے دا انعام سردار شیرا ڈوگر نے۔ ریڈر نوں ہر جاپھی نوں پوائنٹ۔ Well done. اک پاسے پیر سید شاہ سیدو شاہ، اوہ آ دوسرے پاسے نوجوان گیا روڈ تے۔ ایہہ چینل کیہڑا؟ نوجوان دا کالا شاہ کالا، میرا کالا اقتدار، تے چس کبڈی دی۔ پرا کرو، جتھا پٹیا گیا، کھچ پکڑی نال نال بھاگ اترو، دا نہیں پندے نال آندے، سارے کھاندے، جاپھی آنا نہیں، سردار جی ڈوگر تے لگی ہوئی قینچی۔ کہندے سفر واسطے گڈی چنگی ریل ہوندی اے، پر لگی ہوئی قینچی سینٹر خیر ہوندی اے، لگی ہوئی قینچی سینٹر خیر ہوندی اے۔ اگے ادھرلے پاسے پئی ہوئی کبڈی، کہندے سردار بلال ڈوگر کماریے والا، لیکن کیتا ہویا قابل منڈے نے۔ ایہہ یار رانا راشد 204 چک والا، رانا راشد آیا جاپھیا بھائی، ساڈے سردار منڈا ڈوگر ٹک ٹاک سٹار، تیرے واسطے 500 روپیہ مان سمان۔ ادھرلے پاسے پئی ہوئی کبڈی، بولیا آیا دھاوا، 204 چک دی منڈا کردا ہے نمائندگی۔ اگے کہندے منڈا واجد ملک، 1000 دا جپھا، سریاب جٹ، چودھری اصغر جٹ ولوں کہندے 500 والا جپھا، لیکن نمبر دا، نمبر ہو گیا اس ویلے، نمبر ہو گیا ریڈر دا، پیر سیدو شاہ جی نے، نمبر ہو گیا اس ویلے ریڈر دا۔ آ جا بھائی ریڈرا، تیرا 500 روپیہ ساڈے سردار محمد ڈوگر جی، ٹک ٹاک سٹار، اوہناں دے ہر ریڈ تے ہر ریڈرا آ جا، اپنا 500 لینا بھائی۔ آ گیا کبڈی پاؤن واسطے، کہندے رانا قاسم راجپوت 208 چک والا، رانے کھاری اگے 500 روپیہ جے کبڈی کلیئر کر دیوے۔ 500 روپیہ رانے قاسم اگے، اور 500 روپیہ ہر ریڈ تے ہر جپھے تے ساڈے سردار جی نے ڈوگر جی ایم سی دا چکر لا کے آئے آ۔ اج نوٹاں دیاں بوریاں کھول دتیاں۔ ادھرلے پاسے پئی ہوئی کبڈی، بولیا دھاوا کھیڈ میدان دے وچ۔ اگے چار 208 چک ڈوگراں دے شیر۔ کیہڑا ٹک پوندا اس کبڈی نوں؟ احمد شاہ دے نال ہوئی ٹکر۔ نمبر ہو گیا اس ویلے ریڈر دا، نمبر ہو گیا اس ویلے ریڈر دا۔ سردار جیما ڈوگر جی، ساڈے ٹک ٹاک سٹار، ایہناں لوکاں نے مشوق رکھی ہونی آ، پر نوکراں نے مچھ رکھی آ۔ ایہہ ساڈا ویر ٹھنڈی مچھ والا سردار جیما ڈوگر 208 چک دی شان، ایہہ ٹک ٹاک سٹار ساڈا اس ویلے ساڈے مہمان خصوصی بنے ہوئے۔ پر ادھرلے پاسے منڈے نے کیتا ہویا قابو، چکے کیتے ہوئے جام، نمبر دا کردا ہویا واکا، نمبر ہو گیا اس ویلے سٹاپر دا، نمبر ہو گیا اس ویلے۔ آ گیا منڈا فیر کبڈی پاؤن واسطے۔ کبڈی دے بارے تے آ گیا ملکاں دا پت، ملک احمد، ایگل آف کبڈی۔ نواز باجے دا منڈا سویر دے۔ بولیا دھاوا کھیڈ میدان دے وچ، ہائے صدقے۔ نمبر ہو گیا سی ملک احمد دا، نمبر ہو گیا ملک احمد دا۔ سردار جی، ماڑی اجازت، اس میرا وی انعام بندا۔ آ جا ملک احمد، بھائی تیرا وی انعام ساڈے سردار جیلا ڈوگر جی، اوہناں دے 500 روپیہ تیرے واسطے انعام ہے۔ ایہہ منڈا چھوٹی عمر دا وڈا ناں کمایا ہویا۔ استاد نواز باجے دا منڈا سپورٹ، ایہہ آ منڈا ملک احمد۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے۔ ایہہ رانا قاسم، ایسے پنڈ والا منڈا، اگے رانا قاسم۔ اوئے جیشن، نمبر کنے آ؟ او جپھا! کہندا جوانی سریر جھوٹا منگدی آ، اسیں پھڑ کے ڈھالاں گے جے دنیا کھنگ کھنگ لنگھدی آ۔ بندہ پھڑن دی ٹرائی تے جم لائی دی آ۔ او زور دگنا کرن دی شاہ جی، اسیں جم لائی دی آ۔ چل بئی، آ گیا منڈا کہندے احسان، احسان دا بولیا دھاوا، اگے فوجی زمین تے چار پٹھے کھڑے آ۔ استاد جی ماجی، کبڈی یارا ویکھ کے پورا سنے رانا صاحب نکل کے لگا ہویا منڈا سنے، کردا ہویا چکے جام میدان دے وچ۔ ساڈے پنڈ دے سردار، ٹھنڈی مچھ والا ساڈا ویر، ساڈا مہمان خصوصی، ساڈے اس پرے دے پردھان، ساڈے اس علاقے دی شان ہے۔ 500 روپیہ مان سنمان دینے واسطے آ گیا۔ ہر کبڈی تے ہر ریڈ تے 500-500 روپیہ دے جپھے۔ ایہہ ساڈا سردار چیمہ ڈوگر جی پورا اس ویلے مان سنمان کردا ہے، اللہ سلامت رکھے۔ ایہہ سردار چیمہ ڈوگر جی پیسے واسطے پوری شان ہے۔ آ گیا میرا فیر کبڈی پاؤن واسطے۔ بچے سوال دیندا پیا نا، اک منٹ تاڑی مار دو یار۔ لکھ لکھ ہونا چاہیدا کہ نہیں؟ ہائے صدقے، صدقے، صدقے۔ آ گیا منڈا اس ویلے کبڈی پاؤن واسطے رانا قاسم۔ استاد چیمہ ڈوگر جی کبڈی ذرا ویکھ کے۔ ہائے صدقے، کہندا سانوں فخر دوستاں تے، ساڈی ہن یاری دے چرچے۔ راجے کھیلے سونہہ رب دی، سچے یار اک کھبا یار، اک کھبا۔ ایہہ ساڈے سردار چیمہ ڈوگر جی، اللہ پاک سلامت رکھے۔ اللہ جینا ہو توڑ کے ہو جاندے نے، اللہ مچھاں نہیں ہوتا۔ زندہ باد۔ کہندا ایسا مرجھایا پھل عشقے دا، او فیر کدی دوبارہ کھڑیا نہ۔ او ست جنماں دا ساتھی سی جیہڑا، او سانوں جاندی مردی ملیا نہ۔ سارے اگے آ کے وچ وجنے باندر۔ ہاں جی، ساڈے مہمان خصوصی جناب عزت مآب سردار چیمہ ڈوگر، دوستو، ہر تک دی شان ہے، اور بھائی مناور اور پیر مرشد پیر سید طیب شاہ گیلانی، سردار چیمہ ڈوگر جی، ہادی نگر انسان سردار چیمہ ڈوگر جی، انہاں سانوں فخر دوستاں تے، ساڈی ہن یاری دے چرچے، راجے کھیلے سونہہ رب دی، سچے یار نہیں جاندے پرچے۔ 5 منٹ پیا باہر۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا ملک احمد دا، بولیا دھاوا فیر میدان وچ۔ گیا ڈٹ کے سڑیاں لویر کے نوں۔ کون کریندا بلے بلے؟ بڑا شیر نوں سوا شیر ہو کے ڈنگ پاؤن دی کرے گا ٹرائیاں۔ چل سردار جٹ، تیرے ہر جپھے تے 500۔ پر لگ گیا منڈا 1000 دے جپھے والا۔ ایہہ منڈا ملک احمد، آ جا، 500 روپیہ تیرے واسطے۔ آ میرا بھرا، 500 روپیہ سردار چیمہ ڈوگر جی، اوہناں نوں